محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ میرے بھائی آمینہ دلانہ محبت انج کر جویں صحابہ کیتی ہے، جویں ابو بکر کیتی ہے، عمر کیتی ہے، عثمان کیتی ہے، علی کیتی ہے، رضوان اللہ علیہ مجمعین۔ میرے بھائی 1,44,000 میرے نبی دے صحابہ نے آمینہ دے لال نال محبت کیتی ہے، تے اللہ فرماندے نے وَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ فرمایا ایمان انج لے کے آؤ جویں میرے نبی دے صحابہ ایمان لے کے آئے نے۔ ویکھ لے میں تیرے سامنے واقعہ رکھنا چاہنا وے ناؤ آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ او یارو صحابہ نے جے جانا دین دیواری آئی ہے جانا بھی دے دیتیاں نے، جے مال دیواری آئی ہے مال بھی دے دیتا ہے نا۔ ویکھ لے میرے محبوب علیہ السلام دا ایک صحابی ہے نا، ایک امیر تے ایک غریب ہے، دو میرے نبی دے صحابی نے تے غریب صحابی نے امیر صحابی دے کولوں قرضہ لے لیا وے نا، تے تاریخ بھی مقرر ہوئی ہے، لکھ پڑھ سارا کچھ ہویا وے تے دن آ گیا وے۔ میرے نبی دا امیر صحابی غریب صحابی دے دروازے تے جاندہ ہے، تے جس ویلے دروازے تے گیا نا دروازہ کھڑکایا تے اندروں آواز کوئی نہ آئی۔ میرے نبی پاک علیہ السلام دا صحابی واپس چلے جاندہ ہے، دوسری دفعہ آئے نے پھر دروازہ کھڑکایا وے، آمینہ دے لال علیہ السلام دا صحابی دروازہ کھڑکا رہے ہیں، اندروں آواز کوئی نہیں آئی، جواب کوئی نہیں آیا ہے تے واپس چلے جاندے نے۔ جدو تیسری دفعہ آئے نے غریب صحابی دے دروازے تے امیر صحابی آئے ہے تے جدو آیا نا دروازہ کھڑکایا تے آواز اندروں کوئی نہیں آئی تے جگاں دے پیر علیہ السلام دے صحابی دونے نے، ایک امیر تے ایک غریب نا۔ میرے نبی پاک علیہ السلام دا صحابی جدو ویکھدا کہ آواز کوئی نہیں آ رہی جواب بھی کوئی نہیں مل رہا، جان لگے نے تے میرے ایک غریب صحابی دا بچہ ملدا ہے، آندا چاچو جی ذرا ٹھہر جاؤ، میرے ابو جی تے گھر دے اندر ہی نے، دوسرے کمرے دے اندر نے، او شرمندہ نے، او تواڈے سامنے نہیں آ رہے، ہلے پیسے نہیں انہاں کولو بنے، وعدہ بھی آ گیا ہے تواڈے سامنے اس واسطے نہیں آ رہے، کتے پھر وعدہ خلافی نہ ہو جائے، کتے پھر زبان چو جھوٹ نہ کوئی نکل آئے، جھوٹا وعدہ نہ ہو جائے۔ نبی پاک دا صحابی بچہ ملدا ہے تے نبی پاک دے غریب صحابی دا بچہ آندا ہے، ابو جی گھر ہی نے پر تواڈے سامنے نہیں آ رہے، انہاں نوں شرم آندی ہے کہ میں وعدہ بھی کیتا تے وعدہ بھی آ گیا ہے، وعدے دا دن آ گیا پر میرے کو ہلے پیسے نہیں بنے۔ میرے محبوب نبی پاک علیہ السلام دا صحابی جدو ویکھنا سندا ہے گل بچے دی، آندا جا اپنے ابو نوں کروں لے کے آنا، دروازہ کھڑکایا تے امیر صحابی آندا ہے اللہ والے مینوں پتہ چل گیا ہے تو گھر دے اندر ہی ہے، ذرا باہر تے آ کے میری گل سننا ہے۔ اے غریب صحابی بڑے شرمندہ ہو کے باہر آئے نے، جس لے باہر آئے نے میرے محبوب نبی پاک دا صحابی جدو گلاں سندا ہے اس غریب صحابی دیاں، آندا او اللہ والیا تو بھی نبی پاک دا صحابی تے میں بھی نبی دا صحابی، غریب صحابی بھی آندا تو بھی نبی دا صحابی تے میں بھی نبی دا صحابی ہے، اے آندا میرے کو ہلے نہیں بنے۔ اے امیر صحابی آندا جس ورقے تے لکھ پڑھت ہوئی ہے او ورقہ لے کے آنا ہے، او ورقہ لے کے آئے نے، اس امیر صحابی نے میرے مصطفیٰ دا صحابی ہے پر ورقہ پکڑیا تے پھاڑ دیندے نے تے سٹ دیندے نے، آندے نے جدو ہوئے دے دویں
نہیں تے جا میں تینوں اللہ دی رضا واسطے معاف کر دیتے نے۔ آندے نے میں نبی پاک دی زبان مبارک چو سنیا میں جیڑا بندہ کسے مکروس نو مولت دیندا ہے او دے تے آسانی کردا ہے، کل قیامت والے دن اللہ او دے تے آسانیاں کرنگے۔ میرے بھائی اے دا نام جے محبت۔ قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم۔ اللہ سانو آمینہ دے لال علیہ السلام نا محبت پیار کر دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔